بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ جنے عربی دے چینل نیں نا، الجزیرہ اے یا ہور وی عرب نیوز اے یا اس توں علاوہ جنے چینل نیں، اوتھے عربیاں دے کمنٹ پڑھو نا، اوہ آہندے نیں، "عیاش یا پاکستان، لانگ لیو پاکستان۔" ایڈے ایڈے سوہنے کمنٹ نیں، یا اللہ پاکستان دی مدد فرما، مسلماناں دی مدد فرما۔ فیر پاکستان دی جت نہیں اے، امت دی جت اے۔ عربی اے نا، ساڈی زبان اے، اوہ پڑھ کے ہی سمجھ آ جاندی اوہ کی کہہ رہے نیں۔ ساڈی مسلماناں دی مذہبی زبان اے تے ساڈی رابطہ زبان وی عربی ہونی چاہیدی اے۔ ایہہ میں اس گل دا فل حمایتی ہاں۔ انگریزی نہیں ہونی چاہیدی مسلماناں دی رابطے دی زبان۔ سانوں رابطے، تعلیم دی زبان ماں بولی ہوئے، جنیاں وی مسلماناں دیاں ماں بولیاں نیں، تے جیہڑی رابطے دی زبان اے مسلماناں چ، اوہ عربی ہوئے، تاکہ مسلمان اک طاقت بنن۔ سارے عرباں دا دل خوش ہو گیا، سارے مسلماناں دا دل خوش ہو گیا، پاکستان نے ایسا پھانڈا لایا اے۔ تے تھلے حسنین علی اک بھرا اے تے اوہنے کہیا، تہانوں ایہہ مغالطہ اے، ساری تاریخ ویکھ لو، مسلمان کدے وی اک خلافت دا حصہ نہیں رہے، اینے غیر مسلم نہیں مارے ایہناں جنے مسلماناں نے آپس چ لڑ لڑ کے مارے نیں۔ جدوں مسلماناں دی اتحاد دی گل کرو نا، اینج دے کمنٹ ہوندے نیں۔ اک واری سبحان اللہ کہو، باقی گل سنا دینا۔ پہلی تے گل ایہہ کہ تاریخ دے وچ جیہڑیاں وی قوماں نیں نا، اوہناں آپس چ لڑائیاں کیتیاں نیں، بھاویں اوہ ہندو ہون، بدھ ہون، یورپین ہون، چینی ہون، جاپانی ہون، بادشاہ لڑدے رہے نیں۔ دوسرا اوہنے کہیا کہ مغل وی ایڈے اچھے نہیں، بھراواں نوں ماردے رہے نیں۔ ہر بادشاہ نے بھرا مارے نیں، بھاویں اوہ پرتھوی راج چوہان ہوئے، بھاویں چینیاں دا کوئی بادشاہ ہوئے، بھاویں یورپ دا، بھاویں جرمنی دا، جتھے دا افریقہ دا بادشاہ ہوئے۔ بادشاہ دا مقصد ہی ایہہ ہوندا کہ اپنی بادشاہت بچانا، بھاویں اوہدا پیو دے راہ چ رکاوٹ ہوئے تے بھاویں بھرا، اوہ مار مور چھڈدے نیں۔ دوسرا، مسلمان کدی وی اک تاریخ چ اکٹھے نہیں رہے تے کدی یورپی یونین وی نہیں سی موجود اے تے کدی انڈیا وی نہیں سی دلی دے انڈر پورا، تے نہ بیجنگ دے انڈر پورا چین سی، تے نہ اوہ پورے امریکہ دے اتے کوئی جیہڑا نا اک قوم قابض سی۔ تے جدوں تاریخ دے عمل دے وچ ساریاں قوماں اک طاقت بن گئیاں نیں تے مسلمان وی بن سکدے نیں۔ تے دوجا، اینے غیر مسلم نہیں مسلماناں نے مارے جنے اپنے مارے نیں، تے غیر مسلماناں نے جنے آپس چ مارے نا، مسلماناں نے اینے نہیں مارے۔ ساری انسانی تاریخ چ، ساری انسانی تاریخ چ اونے بندے قتل نہیں ہوئے جنے پہلی جنگ عظیم اور دوجی جنگ عظیم چ یورپ نے آپس چ کر چھڈے نیں۔ دسو کیہڑے مسلماناں نے؟ ایہہ سارا میرا ویر پراپوگنڈا ہوندا اے تہانوں روکن واسطے۔ سانوں اپنیاں زباناں، مادری زباناں، پہچاناں وی بچانیاں نیں، ایہہ ساڈا وے قومی مفاد۔ لیکن ساڈا جیہڑا امت دا مفاد اے کہ مسلماناں دے سارے ممالک اکٹھے ہون تاکہ ساڈے اتے حملے بند ہون، تے ایہہ ہو کے رہے گا۔ یورپی یونین بن سکدی، یورپی یونین نال کی فائدہ ہویا اے؟ اک ویزا اے، اک کرنسی اے، آسانی نال اوتھے ٹریناں بنیاں نیں، جہازاں دیاں ٹکٹاں نیں۔ تسی نہیں چاہندے کہ تسی ایہہ سویرے لاہور بیٹھے ہووو، شامی کابل ہووو تے اگلے دن استنبول ہووو، فیر قاہرہ ہووو، فیر جکارتا ہووو، تہانوں راہ چ کوئی روکن والا کوئی ویزا نہ ہوئے۔ میں تے ایہہ چاہنا واں تے ایہہ ہوئے گا انشاءاللہ۔ ٹریناں بنیاں ہون، جہاز دیاں ٹکٹاں سستیاں ہون۔ پاکستان چ جیہڑے اسی لوک قید ہاں، اللہ تعالیٰ نے کہیا چل پھر کے ویکھو۔ باقی ممالک سانوں ویزے نہیں دیندے، نہ دین، سانوں کوئی مسئلہ نہیں۔ سانوں اپنے ممالک چ جان واسطے ساڈے کوئی رکاوٹ نہ ہوئے۔ لوک آپس چ ملن جلن، لوک اگے ہی آپس چ محبت کردے نیں، آپس چ جیہڑی ایہہ تجارت ہوئے۔ اج اسی تجارت کرنے آں نا، اسی دوسریاں تے، اوہ جدوں تھوڑی گل، پاکستان کی تجارت بند کیتی جائے، پاکستان نوں بلیک میل کیتا جاندا اے۔ مسلماناں جدوں آپس چ تجارت ہوئے گی نا، تے سانوں کوئی بلیک میل نہیں کر سکے گا۔